لیکن دل وچ ایمان نہیں، اللہ نے ذلیل و خوار کر کے رکھ دیتا ہے، کیونکہ مل ایمان دا ہویا کرتا، انسان دا نہیں ہویا کرتا۔ انسان اسے دا ہی مل ہے جدے وچ ایمان پیدا ہو جائے۔ اب ایک میرے نبی پاک دے پیچھے آ کے نمازاں پڑھن والا، بڑی بڑی لمبی داڑھی رکھی ہوئی جناب ظالم نے، میرے پاک پیغمبر نو جدو خطبہ میرے نبی منبر تے دین واسطے پیندے نے تے میرے مصطفیٰ نو کہندا ہے، پاوا منبر دا پکڑ لیندا ہے تے کہندا اللہ دی قسم محبوبہ اللہ دے سچے نبی ہو، لیکن دلوں تسلیم نہیں کردا، ایس تو اتے اتے زبانی اقرار کردا، دل وچ ایمان نہیں۔ تیری گل میں تذکرہ کر رہا کہ مل ایمان دا اللہ دے ہاں، اللہ اکبر کبیرہ تے نمازاں میرے مصطفیٰ دے پیچھے پڑھدا تے لیکن جدو مرن لگا ہے اللہ پاک نے کیویں ذلیل و خوار کر دیتا ہے۔ پہلے تو میرے رب نے کائنات وچ اس بندے نو ذلیل کر دیتا ہے، اینے میرے مصطفیٰ دے بارے بکواس کر دیتی ہے، کہنے لگا اسی عزتاں والے تے ساڈے یار عزتاں والے تے نبی پاک بھی نعوذ باللہ ذلیل تے نبی دے ساتھی بھی نعوذ باللہ۔ ویکھو نا جدے دل وچ ایمان نہ ہوئے تیرا بذلیل کیویں کردا ہے، اس بات دا پتہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا ہے تے میرے آقا اس طرح کر کے مدینہ پاک وچ داخل ہو رہے نے تے انہاں دے بیٹے عبداللہ نبی پاک دے سچے صحابی نے، نبی پاک دے سچے محب نے، انہاں نو پتہ چلیا کہ نبی پاک دے بارے اس طرح کر کے میرے باپ نے بکواس کیتی ہے تے مدینہ پاک دے پاک دروازے تے جا کے اپنے باپ دا گریبان پکڑ لیا ہے، کہندے نے ابا جان تہاڈا ٹکے بھی میرے ہاں مل نہیں، مل تے ایمان دا مل ہے، تسی نبی پاک دے بارے بکواس کیتی ہے، تسی مدینہ پاک وچ داخل نہیں ہو سکدے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا ہے، میرے آقا اس طرح کر کے تشریف لے کے آئے نے، میرے پاک پیغمبر کون ہے جہان دی رحمت، میرے پاک پیغمبر تشریف لے کے آئے نے، آقا فرماتے ہیں یار عبداللہ کیوں اپنے باپ نو مدینے وچ نہیں آن دیندا، کہندا محبوبہ تواڈے بارے بکواس کیتی ہے، تانوں ذلیل کیا نعوذ باللہ، اونی دیر تک اینو میں مدینہ پاک وچ وڑن نہیں دینا جنی دیر تک اے نہ کہے محبوبہ میں ذلیل ہاں، باپ ہے لیکن دل وچ ایمان نہیں تے دنیا تے ذلیل ہو رہا ہے تے میرے پاک پیغمبر کون نے وما ارسلناک الا رحمت للعالمین، میرے آقا فرماندے نے یار اپنے باپ نو مدینہ پاک وچ آ رہن دے، لیکن جڑی میں بات سمجھانا چاہ رہا بات اپنی ختم کرنا چاہ رہا، جڑی میں بات تہاڈے گوش گزار کرنا چاہ رہا، بندہ مر گیا بے ایمان مر گیا ہے تے میرے پاک پیغمبر کول دا بیٹا روندا ہویا آیا ہے، اب ویکھو انیاں بے ایمانیاں دا کی حال ہون لگا ہے، کہنے لگا محبوبہ میرا باپ عبداللہ بن ابی منافق مر گیا ہے تے سونیا میرے باپ دا جنازہ پڑھا دیو، میرے پاک پیغمبر فرماندے نے جا عبداللہ میں تیرے باپ دا جنازہ پڑھاون واسطے آواں گا، اس طرح کر کے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے محبوبہ منافق دا کیوں جنازہ پڑھاون واسطے جا رہے ہو، میرے آقا فرماندے نے مینوں اللہ نے منع نہیں فرمایا، جب تک مینوں میرا رب منع نہیں کرے گا اونی دیر تک میں دا جنازہ پڑھاواں گا، میرے محبوب پاک نے آ کے جنازہ پڑھایا ہے تے اللہ نے آسمان تو قرآن نازل فرما چھڈیا، میرے سونیا ان تستغفر لهم او لا تستغفر لهم 70 مرہ، محبوبہ اے دا جنازہ تسی 70 وار بھی پڑھ دیو لیکن میں رب نے معاف کوئی نہیں جے کرنا، کیونکہ بندے وچ ایمان کوئی نہیں بے ایمان ہے۔ مل کیڑی چیز دا ایمان دا مل ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ فرماتے ہیں میرے ہاں تے مل اسے بندے دا جدے دل وچ ایمان آ جائے، میں کیوں میں سمجھاواں کہ دل وچ ایمان آ جائے تے اللہ ایدیاں قدراں کس طرح کردے نے، آئے کہان والا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو تشریف لے کے آیا، میرے آقا اس طرح کر کے تشریف فرمانے آ کے کہنے لگا سونیا مینوں کلمہ پڑھا کے تے مسلمان کر لو، ساری زندگی اس انسان دی گزری ہے میرے نبی تو دور رہ کے، لیکن دل وچ جدو سچا ایمان آ جائے
واپس مڑ پہ آئے نماز ایک بھی نہیں پڑھی بولو نماز ایک بھی نہیں پڑھی روزہ ایک بھی نہیں رکھیا اجے دلو ایمان قبول ہی کر لیا ہے دلو ایمان قبول کیتا ایمان کلمہ پڑھیا تے دلو ایمان لے کے آیا ہے یہ ایمان دا مل پیر لگا ہے یہ اپنی ڈاچی اتے بیٹھا ہے تے واپس جان لگا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہوں دیکھ رہے نے اس طرح کر کے دی ڈاچی پھد کی ہے یہ دی ڈاچی بد کی ہے جگہ ڈاچی بد کی ہے تے زمین اتے لگ پہ آئے زمین تے گریا ہے تے ایدہ منکا ٹوٹ گیا ہے ایدہ منکا ٹوٹیا تے اللہ پاک نو پیارا ہو گیا ہے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیکھ رہے ہیں تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے صحابہ اے ویکھو بندے نے دلو ایمان لے کے آیا ہے میرا کلمہ پڑھیا دل وچ سچا ایمان ہے عمل ایک بھی نہیں کیتا رب نے جنتا دا مہمان بڑا چھڑیا ہے اس واسطے لوگوں مول ایمان دائے قومہ دی خاطر قبیلہ دی خاطر نہ لڑیا کرو اللہ فرماتے ہیں لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم اے تواڈے قوم قبیلے میں اس واسطے بنائے نے تاکہ تواڈا تعارف ہو جائے لیکن اصل بات یہ میرے ہاں مل اودا ہی پے گا کیدا مل پے گا لوگوں میدان معاشر وچ اودا ہی مل پے گا جڑا ایمان والا ہویا میرے محبوب پاک بھی جامع کوثر انہوں پلان گے جدا ایمان مضبوط ہوئے گا لوگوں میں پھر اپنی آخری بات کر کے بات کیوں نہ مکا دیا جہاں بندہ دل وچ ایمان پختہ لے کے گیا تے نبی پاک دیاں سنتاں تے من مٹ کے گیا تے پھر میرے آقا کول جائے گا تے میرے آقا حوض کوثر تے تشریف فرما ہون گے پھر میں کیوں نہ کہاں نال پیار دے کول بٹھان مینوں نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر تے میں پلان والا کدو آکھن گے جدو دل وچ ایمان ہوئے گا ایمان نہ ہویا تے کسے مل کوڑی بھی نہیں پانا نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر میں پلان والا تے بجھ گئی ٹھنڈ پئی سینے مل پیا قرآن سنان والا تے 95 چک والیو اج قسمت میری اوے چمک اٹھی کتھے او تے کتھے میں تے کتھے او شان والا نائب راج راج تک رسول سونا نالے پڑھ سبحان بنان والا وما ماشاء